پیارے غلاموں قرب و جوار وچ آن والے ہو، مولا علی دا ذکر سنن والے ہو۔ مولا علی پاک شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے سوال کیتا، دنیا والے ہو جو بھی سوال کرو گے علی اس کا جواب دے گا۔ رب نے فرمایا جبریل انسانی شکل دے اندر علی دے سامنے چلا جائے، مولا علی کو سوال پوچھ لے، سونا تسا فرمایا ہے جویں دا سوال کرو گے علی اس دا جواب دے گا۔ جبریل امین مولا علی دے سامنے آئے، آ کے سوال کیتا، سونا دسو نا اس ٹائم جبریل کتھے، فرشتیاں دا سردار کتھے، جبریل امین کتھے نے؟ مولا علی پاک نے نظر اٹھائی، زمین دا کونا کونا چھامبیا، پہلا آسمان، دوسرا، تیسرا، چوتھا ہے۔ جدو ساری طرفوں نظر گھمائی جبریل نظر نہیں آئے، مولا علی پاک نے فرمایا ہے سوال کرنا والیا سن لے، مینو جبریل نظر نہیں آیا ہے، سوال کرنا والیا مینو تینتویوں جبریل نظر آنا ہے، مینو تویوں جبریل لگنا ہے، مینو تویوں جبریل لگنا ہے، جن دے سامنے جبریل رنگے بھی من جانے۔ اوے کافرو، اوے امانتاں لین والے ہو، تسی مولا علی دا امتحان لین آ گئے ہو، اوے تھوڑی نسلاں نو کیڑے کھاویں، سن لے نا نا میرا علی کوئی عام نہیں، اوے میرا علی کوئی عام نہیں۔ اگر عام ہوتا نبی پاک کبھی بھی اپنے جگر کا ٹکڑا فاطمہ علی پاک کے نکاح میں نہ دیتے، اگر علی عام ہوتا کبھی بھی نبی پاک اپنے بستر پہ مولا علی کو نہ سلاتے، اگر علی عام ہوتا کبھی بھی امام حسن نہ آتے، کبھی بھی امام حسین نہ آتے۔ ساڈا علی عام نہیں، ساڈا علی خاص ہے، ساڈا علی جنہ دا خاص ہے وہ بولے ساڈا علی عام نہیں، ساڈا علی خاص ہے بے مثالے، گھر علی دا، گھر علی دا، در علی دا، بے مثالے گھر علی دا، گھر علی دا، در علی دا، کر کے مکیوں ہجرت قبول، رات ہجرت آنکھیں رسول، اے پگ علی دی بستر علی دا، اوہ ہوڑی بولو، اے پگ علی دی، اے پگ علی دی بستر علی دا، گھر علی دا، در علی دا، سارے ولیاں دا پیر ہے دے، آقا مدنی دا ویر ہے دے، جڑا اجے بھی نہیں بولے اگلی لین ان دے واسطے پڑھ رہے آوا، سارے ولیاں دا پیر ہے دے، آقا مدنی دا ویر ہے دے، کعبہ بنیا، کعبہ بنیا اے گھر علی دا۔ میں سارے آندے چھریاں دی زیارت کر رہے ہیں، وہاں کندے کندے تے مسکراٹے، سارے ولیاں، سارے ولیاں دا پیر ہے دے، آقا مدنی دا ویر ہے، آقا مدنی دا ویر ہے دے، کعبہ بنیا، سونا جڑا بول لے انہوں کعبے دی زیارت نصیب فرما، کعبہ بنیا اے گھر علی دا، گھر علی دا، در
حیدر علی دا نعرہ حیدری۔ اللہ تھانو سلامت رکھے بھئی۔